اللہ پاک نے آمنہ دے لال ساری کائنات دے سردار نو اس بات دا تذکرہ کیتا۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی انہاں کائنات دے لوگاں نو اعلان فرماؤ۔ عرشاں والے ربا کس چیز دا اعلان فرمایا جائے؟ اللہ پاک فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ پاک فرماندے نے اے میرے پیارے پیغمبر انہاں کائنات دے لوگاں نو آکھو نا اپنے رب کولو ڈر جان، قیامت دا زلزلہ بہت بڑا زلزلہ ہوئے گا۔ سونیا غور کردہ جائیں، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت والا دن اتنا اوکھا دن تے ڈاڈا دن ہوئے گا جس دن ہر ایک انسان پریشان نظر آ رہا ہوئے گا، ہر ایک انسان بڑے اوکھے گھاٹی دا سامنا کرنا پائے گا۔ لیکن میرے آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے قیامت دا دن ہوئے گا کسی چیز دا سایہ نظر نہیں آ رہا ہوئے گا، نہ تے درختاں دا سایہ نظر آ رہا ہوئے گا، نہ تیرے مکان تے دیواراں دا سایہ ہوئے گا۔ قیامت دا دن ہوئے گا، اس دن اگر کسی چیز دا سایہ ہوئے گا تے اللہ پاک دے عرش دا سایہ ہوئے گا۔ اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او قیامت والے دن اے جڑا عرش دا سایہ ہوئے گا 8-7 قسم دے ایسے بندے نے جنہاں نو اللہ پاک قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ دعا کریا کر سونیا اللہ پاک مینوں بھی قیامت والے دن اللہ پاک تانوں ساریاں نو قیامت والے دن اللہ پاک اپنے عرش دا سایہ نصیب فرمان۔ سب تو پہلے آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے الامام العادل، اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایسا بادشاہ اپنی بادشاہی دے اندر آمنہ دے لال فرماندے نے عدل و انصاف کرنے والا بادشاہ، اپنی رعیت دے درمیان انصاف کرنے والا بادشاہ۔ اللہ پاک فرماندے نے اے منو اتنا پیارا تے محبوب لگدا ہے، اللہ پاک فرماندے نے میں اس بندے نوں بھی اپنے عرش دا سایہ نصیب فرماواں گا۔ دوسرے نمبر تے آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے الامام العادل وشاب نشاء فی عبادت اللہ۔ آپ فرماندے نے ایسا نوجوان اپنی جوانی دی حالت دے اندر اللہ پاک دی عبادت کرن والا۔ ذرا غور کردہ جائے میرے ویر، اللہ تیریاں جوانیاں سلامت رکھے، اللہ تیریاں جوانیاں تین مبارک فرمائے نا۔ آئیے ذرا غور کرینا، اے تیری جوانی بڑی قیمتی جوانی ہے، اے تیری جوانی اللہ پاک نو بڑی پیاری تے محبوب لگ دی ہے، لیکن سونیا بے شرط گل اے کہ اللہ پاک دی عبادت دے اندر گزاری جائے نا۔ آمنہ دے لال فرماندے نے وشاب نشاء فی عبادت اللہ، ایسا نوجوان جن دی رات تہجد دے اندر گزر جائے، ایسا نوجوان جن دا دن اللہ پاک دے سامنے گڑگڑان دیں گزر جائے، ایسا نوجوان جڑا رکوع دی حالت دے اندر پیار ہے، ایسا نوجوان جڑا سجدے دی حالت دے اندر رو رو کر کے اللہ پاک نو منان والا نوجوان۔ آمنہ دے لال فرماندے نے اس نوجوان نو بھی اللہ پاک اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ سونیا کتنا خوش نصیب ہوئے گا، کتنا مقدرہ والا وہ نوجوان ہوئے گا جنہوں اللہ پاک اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ اس واسطے سونیا ذرا غور کردہ جائیں، آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے وشاب نشاء فی عبادت اللہ ورجل قلبہ معلق بالمساجد۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے تیسرے نمبر تے او بندہ جڑے بندے دا دل اللہ پاک دے گھراں دے نال ہی لگیا رہندا وے، ہر
ویلے اللہ پاک دے گھر دے اندر بیٹھا ہے جے فجر پڑھیے تے ظہر دے انتظار دے اندر بیٹھا ہے کدوں ظہر ہوئے میں اللہ پاک دا فریضہ ادا کراں جے ظہر پڑھیے تے عصر دے انتظار دے اندر بیٹھا ہے جے عصر پڑھیے تے مغرب دے انتظار دے اندر بیٹھا ہے اگر مغرب پڑھیے تے اللہ پاک دی توفیق تے نال عشاء دے انتظار دے اندر بیٹھا ہے اے ہوئی بندہ ہے اللہ پاک فرماندے نے اے بندہ بھی قیامت والا دن ہوئے گا